نبی پاک دے ہیں غلام کر دے ہدیے پیش دروداں دے سب نوکر کدے صبح کر دے کدے شام کر دے ہدیے پیش دروداں دے سب نوکر سب نوکر سب نوکر ہدیے پیش دروداں دے سب نوکر کدے صبح کر دے کدے شام کر دے تے میرے نبی دی بارگاہ وچ اج میں بے زبان میں اور کلام کر دے او تیرے چمیلی من دے گل تیری او میرے نبی نو روح سلام کر دے میرے نبی نو روح سلام کر دے پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جدوں دین حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے کہہ دیئے سبحان اللہ جدوں دین حشر دے سوال ہونگے پروفیسر علامہ حامد سعید کاظمی شاہ صاحب تشریف لا چکے ہیں آپ نے کھڑے ہو کر استقبال کرنا ہے نعرہ تکبیر اللہ اللہ سادات کرام جناب پروفیسر علامہ صاحب زادہ حامد سعید کاظمی شاہ صاحب مسند صدارت میں